نی سہیلیو، ڈھولا جدائیاں دے گیا، ڈھولا جدائیاں دے گیا۔ آہا۔ یار تاں وت یار ہوندن۔ ہاں جی، تے السلام علیکم ایوری ون۔ بھائی جان، کی حال ہے؟ ہور سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن۔ بھائی، میں محمد عابد تے تساں ویہدے پئے میرا یوٹیوب چینل لاڈا بلوچ۔ تے جنہاں دوستاں نے ہلے تک میرا یوٹیوب چینل نوں سبسکرائب نہیں کیتا، انہاں نوں ریکویسٹ ہے جلدی جلدی کرو میرا یوٹیوب چینل نوں سبسکرائب تے گھنٹی دے نشان تے مارو انڈوکھا۔ تے اج تہاڈی بہت ہی اہم شخصیت نال ملاقات کروا رہے ہیں۔ ماشاءاللہ میرے کول آئے نے ذیشان روکھڑی، انہاں دے شاگرد رائے اعجاز کھرل ماشاءاللہ میرے کول موجود نے تے انہاں نال تہاڈی کروانے آں ملاقات، انہاں دی کرنے آں انٹروڈکشن تے سننے آں انہاں کولوں کوئی سوہنا جیہا پیارا جیہا گانا۔ تے آؤ میرے نال، میری ویڈیو سکپ نہیں کرنا، ویڈیو پوری ویکھنی، انشاءاللہ بہت ہی مزیدار ولاگ تہاڈے واسطے لے کے آ رہے۔ تے تہانوں بہت ویٹ نہیں کرواندا، میرے کول کھلوتے نے سنگر رائے اعجاز کھرل، ماشاءاللہ میرے کول بھائی ہوری کھلوتے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ کا، آپ سنائیں، بالکل خیریت سے؟ السلام علیکم جناب، آل فرینڈ جناب، خیریت سے ہوں گے؟ میں انشاءاللہ امید کردا۔ اے جناب ساڈا اپنا بہت پیارا بھائی لاڈا بلوچ، اینوں سبسکرائب بھی کرو اور اینوں فالو بھی کرو اور بیل آئیکن بھی ضرور دباؤ، کیونکہ ایہو جیہاں شخصیتاں انشاءاللہ بہت ویکھن نوں گھٹ لبھدیاں نے تہانوں۔ تے اسی بھی کوشش کرنے آں کہ بھائی ہوراں نوں اج کچھ ایسا سنائیے کہ استاداں دیاں بھی یاداں تازیاں ہو جاون اور انشاءاللہ تسی لوگ بھی خوش ہو جاؤ۔ ماشاءاللہ، کیوں نہیں، ضرور، ضرور۔ بالکل۔ تے ساڈے کول اتھے آن دے وچ تہانوں کوئی رستے دے ڈسٹرب تاں نہیں ہوئے؟ نہیں، نہیں، بالکل، بہت ایزی پہنچے ہاں۔ تے اج تسی میرے ویوراں نوں کوئی بہت ہی پیارا جیہا خوبصورت گانا سنانا ہے، جن دے وچ تہاڈے استاد ہوراں دی یاد تازہ ہو جاوے۔ جناب، انشاءاللہ بالکل جناب، ساڈے استاد جناب ذیشان روکھڑی صاحب، انہاں دی آواز دے وچ بالکل تہانوں سیم جناب تہانوں گانا سنانے آں، اس توں بعد تہاڈے نال ڈھیر ساریاں گلاں۔ بالکل، بالکل۔ ویور تے بھائی ہوری تے میں اسی جا رہے ہاں اتھے امروداں دے باغ دے وچ، بھائی ہوراں نوں پھران واسطے لے کے جا رہے ہاں۔ بھائی ہوراں نوں انجوائے کرانا ہے آپدا پنڈ دا ماحول ماشاءاللہ، کیونکہ میرا پنڈ بہت ہی خوبصورت ہے تے بھائی ہوراں نوں وی اج انجوائے کرانا ہے۔ تے اوتھے جا کے انہاں کول سننا ہے آپاں سوہنا جیہا گانا۔ ہاں جی ویور، تے اسی آ گئے ہن ماشاءاللہ امروداں دے باغ دے وچ، تے بھائی ہوراں نوں انجوائے کروا رہے ہاں باغ۔ امرود رہے نے کھا، چیک کرو بھائی، کچے نے کہ پکے نے؟ نہیں، نہیں، ماشاءاللہ بہت اچھے جناب۔ امرود کھوا رہے ہاں، کیونکہ امرود کھوا کے اس توں پچھے انہاں کول سننا ہے گانا۔ پریشان نہ ہوو، اج تہانوں بہت ہی مزیدار ولاگ وکھا رہے ہاں تے بہت ہی پیاری ویڈیو، امید کرنا کہ تہانوں پسند۔ جی تے ویور، اسی آ گئے ہاں باغ دے وچ، بھائی ہوری کھا رہے نے امرود تے میں وی انہاں دے کول بیٹھا ہویا تے اسی ہن انہاں کولوں سنن لگے آں اپنی اک فرمائش دا گانا، جیہڑا مینوں وی بہت پسند ہے۔ بھائی تسی گانا سنانا ہے، سٹین دے نہیں ایہہ گل دا ہار ہوندے نے۔ اوئے ہوئے۔ ماشاءاللہ، مینوں بہت ہی زیادہ پسند ہے تے میں بہت ہی لائک کرنا اس گانے نوں۔ بڑا فیورٹ سانگ ہے جناب، بالکل ماشاءاللہ۔ میں کوشش کردا کہ میں تہاڈی فرمائش تے پورا اتراں جناب۔ اس توں پہلے اک دوہڑا، دوہڑے توں بعد چند بول گانے جناب۔ اے دل کملا، میری گل من جا۔ آہا۔ دے چھوڑ خیال ہرجائی دا۔ واہ واہ۔ اس سجن دا کیہڑا فائدہ ہے، او جیہڑا دیوے درد جدائی۔ جیو رائے صاحب، جیو۔ بہوں مشکل ہوندا ای حاصل کرنا۔ آہا۔ کسے قیمتی شے پرائی دا۔ ہاں۔ ساری عمر اعجاز ارمان راہسی، سجناں دی بے پرواہی۔ واہ واہ۔ ساوا پالوسی۔ واہ اعجاز بھائی واہ۔ دل دی نگری دا، دل دی نگری دا کدوں ماہیا مہمان ہوسی۔ واہ، جیو راج صاحب، جیو۔ سٹیندے او نہیں ایہہ گل دا ہار ہوندے وے کملا، آہا۔ یار تاں وت یار ہوندن۔ سٹیندے نہیں ایہہ گل دا ہار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ واہ جی واہ۔ کسے دا دل ٹٹے تاں درد تھیندے، کسے دا دل ٹٹے تاں درد تھیندے، اساڈے ہاں تے وی کجھ بھار ہوندن، وے کملا یار تاں وت یار ہوندن۔ ویور ماشاءاللہ بھائی اعجاز ہوراں کول ہک گانا سن لیا تے ہک میری صلاح ہور سانگ سن لئی۔ ماشاءاللہ بہت ہی پیاری آواز ہے تے بہت ہی خوبصورت بھائی ہوری سنا رہے نیں۔ اور اس توں بعد ایہہ میرا وی فیورٹ سانگ ہے اور استاد ہوراں دا وی ہونا۔ انشاءاللہ امید کردا کہ تہانوں وی پسند آسی۔ نی سہیلیو، ڈھولا جدائیاں دے گیا، ڈھولا جدائیاں دے گیا۔ کیہڑی گل؟ سکھاں کن لائی ہمیں، دنیا بھلائی ہمیں، لمیاں سزائیاں دے گیا، ڈھولا جدائیاں دے گیا، ڈھولا جدائیاں دے گیا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ دنیا تاں بے وفا اے، آہا۔ کوئی بے وفا نہ تھیوے۔ جیویں میں جدا سجن توں، کوئی جدا نہ تھیوے۔ آہا۔ چلو میں تاں لا دوا ہاں، چلو میں تاں لا دوا ہاں، کوئی لا دوا نہ تھیوے۔ نی سہیلیو، ڈھولا جدائیاں دے گیا، ڈھولا جدائیاں دے گیا۔ جناب، بہت شکریہ۔ ہاں جی ویور، تے امید کرنا تہانوں بہت ہی پیارے سانگ لگے ہوسن۔ بھائی اعجاز ہوری ماشاءاللہ بہت ہی خوبصورت گاندے نیں۔ انہاں دا اک انداز گان دا سارا، مطلب ذیشان روکھڑی انہاں دے استاد ورگا ہے۔ ماشاءاللہ بہت ہی پیاری آواز ہے بھائی ہوراں دی۔ بہت شکریہ۔ اللہ تعالیٰ بھائی ہوراں نوں کامیاب کرے، اللہ تعالیٰ انہاں نوں بہت زیادہ ترقیاں دیوے۔ ساڈیاں دعاواں انہاں دے نال نیں۔ ہوراں دا میں مشکور ہاں کہ انہاں نے اپنے قیمتی وقت دے وچوں میرے واسطے ٹائم کڈھیا تے میرے کول تشریف لے کے آئے۔ بہت شکریہ بھائی جان۔ جناب، کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ انشاءاللہ تہانوں دوستاں نوں وی سن کے انشاءاللہ مزہ آسی۔ اور جناب، میری ٹک ٹاک I D راہی اعجاز 480، اس توں بعد لاڈا بلوچ نوں وی فالو کرو، اور انشاءاللہ تہاڈی ضرورت ہے سانوں، اور اسی بھائیاں دے نال ہاں بالکل۔ جناب، بھائی ہوراں توں اجازت منگدے ہاں۔ بہت شکریہ، بہت بڑی مہربانی۔ ہاں جی، تے ویور ماشاءاللہ، امید کرنا تہانوں بہت ہی خوبصورت ویڈیو لگی ہوسی تے بہت ہی پیارے بھائی ہوراں نے سانگ سنائے ہن۔ بھائی اعجاز، راہی اعجاز کھرل، سنگر ذیشان روکھڑی دے شاگرد نے، کامیاب شاگرد نے۔ ماشاءاللہ بہت ہی پیاری آواز ہے، پوری پوری لے انہاں دی، پوری کٹ سنگر اپنے استاد والی ہے۔ ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں نوں کامیاب کرے، اللہ تعالیٰ انہاں نوں بخت لاوے۔ تے میریاں دعاواں انہاں دے نال نے۔ تے امید کرنا ویور تہانوں میری اج دی ویڈیو بہت ہی پسند آئی ہوسی۔ تے میں ہن آ گیا جناب واپسی گھر۔ بھائی ہوری چلے گئے نے تے اگے مطلب انہاں نوں امرود شمرود کھوائے نے، باقی کھانا وغیرہ انہاں نے کھادا تے ہن گئے نے چلے۔ تے میں ہن آ گیا اپنی ڈیوٹی تے۔ ماشاءاللہ مجھاں نوں پانے نے پٹھے، اگلے کھلوتیاں نے کھادی تے ہن انہاں نوں نویں پانے نے تے مجھاں ہن پیوانیاں، پیوا کے تے انشاءاللہ پھر مطلب ویسے وی شام ہوئی کھلوتی ہے، ٹائم جیہڑا 4:30 ہو گئے نے۔ تے امید کرنا تہانوں میری اج دی ویڈیو بہت پسند آئی ہوسی۔ تے جنہاں دوستاں نے ہلے تک میرا یوٹیوب چینل لاڈا بلوچ نوں سبسکرائب نہیں کیتا، انہاں نوں ریکویسٹ ہے جلدی جلدی کرو میرے یوٹیوب چینل نوں سبسکرائب۔ تے مینوں دیو اجازت، صبح ملنے آں نیکسٹ ولاگ لے کے۔ اللہ حافظ۔